لو. ایک دن نا ماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ تو ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ بیٹھیاں نے. ویکھو لوکاں نے اتھے بھی اختلاف پایا ہے, لوکاں نے اتھے بھی اختلاف پان دی کوشش کیتی ہے. ماں جی عائشہ دا تو ماں جی فاطمہ دا آپس دے اندر اتفاق کوئی نہیں سی. سنو حوالے دا ذمہ داراں, اللہ اکبر اللہ. ماں جی فاطمہ امی جی عائشہ دے موڈے نا موڈا لا کے بیٹھیاں نے, ایک دوسرے دے نا گلاں پیاں کر دیاں نے. حضرت فاطمہ فرما دیاں نے امی جی تہاڈی شان زیادہ ہے یا میری شان زیادہ ہے؟ کہن لگی اماں جی تہاڈا مقام زیادہ ہے یا میرا مقام زیادہ ہے؟ تے حضرت فاطمہ آپ ہی بول پیا نے فرمایا عائشہ ماں جی تسی صدیق دی بیٹی ہو تے میں محمد رسول اللہ دی بیٹیاں. اللہ اور لوگوں اختلاف پان والے سنو حوالے دا ذمہ دار جے. ماں جی عائشہ صدیقہ فرما دیا نے بیٹا اس گل دے اندر کوئی شک نہیں, میں صدیق دی بیٹیاں تے تو محمد رسول اللہ دی بیٹی ہے. تے میری بھی گل سن لے, اے فیصلہ آج نہیں ہونا, اے فیصلہ محشر والے دن ہوئے گا. ماں عائشہ ماں فاطمہ فرما دیا نے امی جی کس طرح پتہ چلے گا؟ فرمایا میرے نبی نے زندگی دے اندر فرمایا ہے, سید بخاری دا حوالہ, میرے نبی نے فرمایا ہے عائشہ جنت دے اندر بھی میری بیوی ہوئے گی, عائشہ جنت دے اندر بھی میری بیوی ہوئے گی. فرمایا فاطمہ تو کل علی رضی اللہ تعالیٰ دے نال جنت دے وچ جائیں گی, میں عائشہ محمد رسول اللہ دے نال جنت دے وچ جاواں گی. دیکھا بیٹی دا دل نہیں دکھایا. فرمایا تو علی دے نال جائیں گی, میں محمد رسول اللہ نال جاواں گی. ماں جی فاطمہ نے گل سنی, چہرے تے تھوڑی جی خفگی آئی. فرمایا بیٹا سن لے پریشان ہون دی ضرورت نہیں, فاطمہ تو جنتی عورتاں دی سردار ہے.